بال بال کے صدقے، اے زلف پیر تیرے بال بال کے صدقے، جس سے نہ ہو رہائی ایسے جال کے صدقے۔ میرے پیارے میرے سوہنے محبوب دا کو شان بھی وکھرا، مقام بھی وکھرا، ایک ایک ادا میرے محبوب دی وکھری۔ یہ میرے سجنے جڑی محفل پاک سجائیے تے اپنے بزرگیں دے ایسال ثواب دی محفل بنائیے تے سوہنے محبوب دے ذکر دی محفل سجائیے تے سوہنے دے ذکر دا فائدہ کیا ہے؟ میرے مدنی دا جتنا ذکر ہوں دے فائدہ کیا ہے؟ میرے قبلہ عالم لجپال کریم دی عادت مبارک ہے، آپ جدن بھی کہیں غلام کو ملک ولایت عطا کر رہا تہوں دے ذمے حضور دے میلاد دا جلسہ لاؤں۔ غلام آکھیا سہی حضور دے میلاد دا حکم جو فرمے دو، فائدہ کیا ہے میلاد مناون دا؟ حضور دے ذکر مناون دا فائدہ کیا ہے؟ آپ فرمائے میرے مدنی اپنی زبان الوعدہ فرمائے، آنا جلیس و من ذکرانی، جڑا میں کو بہیاد کرے سی میں ہوں دے ہم نشین ہو سا، جتھا میرا ذکر پیا تھیندا ہو سی میں وچ بل یقین ہو سا۔ ان کی بلا سائل سوال کریں دے، بس سونا اساں محفل میلاد منائیے تو ہاں کو ڈٹھے تو سانی وے نظرے، اساں درود دی محفل سجائیے تو ہاں کو ڈٹھے تو سانی وے نظرے۔ آپ فرمیندن میرے نا نظران دا جواب قرآن دے وچ کھڑی، تراہم ینظرون الیکا وہم لا یبصرون۔ رب فرمے دے میرا مٹھا عربی اے دے دے کھڑن تے کو، پر میں رب بہداؤں تے کو کہنی کھڑے دے دے، او دے دن تے کو این نظر والی اکھ نال تو